ایک باری سارے سے تماتم کرو چکریان والی پروین نے زینب چڑھا میں نہ اپنی سونی ٹور بکھا وطنہ نے پترہ سارا دن تو ایلی بیٹھے میری سین پہلا قدم چایا حسن جھڑ پیا جدہ دوجہ قدم چایا حسین دا امامہ لے پیا جدہ ستویں قدم دے گئی ہے غازی پیو دے قدمہ دے حضرہ کیا دے ہون پاس کرو میری بہیڑ تھا میری زینب نو کرے نہ جا سر دے ماتم میرے علی دھیال پاسے میں کیا دن کوچے ٹورنا گھر وچ آئے وہ سکھیا کر ایک آسیہ زینب دورے میں کو چنتا ہے وہ دور دے وچ متا امت نامے دی دورے جے المال دے نوکر بیٹھے اسے دماتم رو رو کے میری سینا دیئے میں کیوں ٹرنا ہے او میرا زخمی بابا میرے ویر کیا ہن تھوڑے رو رو کیا دیئے جائے بہن دا ویر عباس ہوئے کو ٹرن دی کیڑی جتنے لداروں نے بیٹھے ہو اکی رمضان حسین دا بابا دنیا کو ٹریا ہے پورے 9 دن بعد عید دا چل چڑیا ہے تائی پہ میں یادا ہار دی دے دل دی آواز ہو دی پہ عید الفطر دیا دی میں جو ممسا میں کو بابا دے سیا حسرت دیا تائی پہ میں یادا میں صدقے ونیا بی بی آلیا تو جڑی عید دے دی ہائی رو دی جا سرخی ماما ہائے مار دیتا لوکاں ہائے مار دیتا لوکاں محمد دے بھرانوں وچ سجدے ضرب لگی خالق دی رضا نوں وچ سجدے ضرب لگی خالق دی رضا نوں بابے نو قتل کر کے لوکاں جشن منائے عیداں منایا لیکن پرسانہ دین آئے گل نہ کے وین کیتا زینب نے بھرانوں وچ سجدے ضرب لگی خالق دی رضا نوں وچ سجدے ضرب لگی خالق دی رضا نوں جبریل ویڑ کیتا ایمان قتل ہویا خالق دی صدا آئی قرآن قتل ہویا رب جان کی میں سنیا زینب نے صدا لوں وچ سجدے ضرب